اے آخر اللہ، اے ظاہر اے باطن اللہ، اے ذوالجلال والاکرام اللہ، اے علی کل شیء قدیر اللہ، اے محمد و آل محمد علیہ السلام دے خالق اللہ، اے علی ابن ابی طالب علیہ السلام دے مالک اللہ، اے صاحب الزمان علیہ السلام دے محافظ اللہ، اپنی عزت اور عظمت دا واسطہ ہی 12ویں سرکار دے ظہور تاجیل فرما۔ الہی آمین۔ میرا مالک اساں گناہگاراں نوں موت تو پہلے 12ویں سرکار دی زیارت نصیب فرما۔ الہی آمین۔ میرا مالک اپنی عزت اور عظمت دا واسطہ ہی ایام ازا 1442 ہجری یکم محرم الحرام بارہ پوری دنیا جس مقام تے ذکر سید الشہداء بپا ہو رہے ہیں، میرا اللہ انہاں جائیں دی حفاظت فرما، جو ذکر کر رہے ہیں انہاں لوگاں دی حفاظت فرما، جو ذکر سن رہے ہیں انہاں دی حفاظت فرما، جو ذکر کروا رہے ہیں انہاں دی حفاظت فرما، انہاں جائیں دی، انہاں گلیاں دی، انہاں سڑکاں دی حفاظت فرما، جتھے مظلوم کربلا دا ذکر ہو رہے ہیں۔ بار الہ اپنی عزت اور عظمت دا واسطے ہی ایسے مومنین کے جڑے پچھلے سال اس عزاداری ساڈے نال موجود ہیں، لیکن اس سال وہ ساڈے نال موجود نہیں، اس دار فانی تو پوچھ کر گئے، انہاں دے واسطے دعا کر دیں بار الہ انہاں سید الشہداء آقا امام حسین علیہ السلام دا قرب نصیب فرما، انہاں مرحومین دیاں قبراں نوں منور اور روشن فرما۔ میرا مالک خالق جتنے حبدار، ماتمدار، عزادار پوری دنیا اس مقام سمیت جس مقام تو سفر کر کے آ رہے ہیں، تمام شیعہ سنیاں دا سفر بخیر فرما، اور عزاداری مظلوم کربلا دے بعد خیر و عافیت نال اگلی منزل تک پہنچا۔ میرا مالک خالق جو علی آ رہے ہیں، مریض آ رہے ہیں، بیمار آ رہے ہیں، سید الساجدین زین العابدین آقا امام سجاد علیہ السلام دے صدقے تمام مریضاں نوں شفا عطا فرما۔ آمین سارے آکھنا۔ میرا مالک مومن مخصوص علیل ہے، اس نوں بھی صحت کلی عطا فرما۔ جنہاں دیاں دعاواں ممبر پاک تک نہیں پہنچ سکدیاں بار الہ انہاں دے جڑے مریض ہیں انہاں بھی صحت کلی عطا فرما۔ مومنین حاضرین دے دل زبان تے جو دعاواں آ رہی ہیں 14 دے وسیلے نال تیری بارگاہ عالیہ عظیمہ کریمت میرا اللہ میں پیش کردہ تمام دی حاجت روائی فرما۔ اپنی عزت دا واسطہ ہی کسی نوں اتنی دیر تک موت نہ آوے جب تک 12ویں سرکار دی زیارت نصیب نہ ہو جائے۔ میرا مالک کرونا وائرس کووڈ-19 ایک ایسا ماحول ہے پوری دنیا تے بار الہ، پھر بھی تیری ذات دا لکھ شکرے، لکھ شکرانے، عزاداری سید الشہداء بپائے پوری دنیا جوش و خروش ولولے نال بار الہ۔ اس موذی وائرس دا اگر کوئی حصہ کسی دنیا دے کونے چ باقی ہے یا میرے ملک چ باقی ہے تو عزت سید الساجدین دے صدقے اس وائرس نو نیست و نابود فرما، اپنی مخلوق تے رحم فرما۔ میرا مالک خالق محبان محمد و اہل بیت محمد تے رحم فرما۔ بار الہ ساڈی دعاواں نو اپنی بارگاہ قبول اور منظور فرما۔ اول آخر دعا حجت زمانہ دا جلد ظہور فرما۔ ماشاء اللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم برحمتک یا ارحم الراحمین۔ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ جزاک اللہ۔ ایک صلوات 12ویں سرکار دی آمد و سلامتی واسطے اللہم صلی اللہ۔ جزاک اللہ۔ ایک صلوات اپنے اپنے مرحومین دے بلندی درجات واسطے شہداء کربلا دی عظمت اطلاع اللہم صلی اللہ محمد۔ اجازت ہے جی گفتگو دا آغاز کریں؟ سب تو پہلے میں شکر ادا کردہ اس خالق علم جلدہ، اس
वहदतुल वजूद दा, उस लम यलिद वलम यूलद दा, कि जिस हालात चों पूरी दुनिया गुजरी और जिस हालात चों गुजर के फिर असी अज यकम मुहर्रमुल हराम तक पहुंचे और अज आज़ादारी है सैयदुल शुहदा अलैहि सलाम दा, फिर वही जोश व खरोश, फिर वही वलवला, वही मजालिस, मातमदारियां, जलूस, तो एक किसे मौजज़े तो घट नहीं। तो मैं इब्तदा विच खालिक लम यज़ल दी बारगाह विच नजराना अकीदत पेश करना चाहना पूरी मिल्लत की तरफों, अपने पूरे मुल्क पाकिस्तान की तरफों, कि पूरी दुनिया च कोरोना ने इस पैमाने ते नुकसान किया है कि जिहड़ा इंसानियत ने कदी सोचिया भी नहीं कि दुनिया के हालात इस मकाम से भी आ सकते हैं कि इंसान एक दूसरे नाल मुसाफा तक नहीं कर सकता। और घरां दे अंदर लोग क्वारंटाइन होए, अपने आप को संभालिया, डिस्टेंस रखिया, लोगों ने हिफाजत की, तो उसका असर ये होया कि अज सैयदुल शुहदा दी ये फिर आज़ादारी अपने उसे मकाम न, जैसा कि माह रमज़ान चूँकि कोविड-19 कोरोना वायरस का अरूज है माह रमज़ान, तो आज़ादारियाँ किसे जाते हुई, किसे जाते बानियान ने तावन किया, किसे जाते हुकूमत ने तावन किया, लेकिन आज़ादारियाँ हुई। और फिर अशरे मुहर्रमुल हराम वस्ते जितना फिर हुकूमत पाकिस्तान, इस मौजूदा हुकूमत ने आज़ादारां किसी मकाम ते तंग नहीं किया, किसी मकाम ते पाबंदियां नहीं हुई, बानियान मुश्किलात का सामना नहीं करना पिया। तो मैं खिराज अकीदत अपनी कौम और मिलत को पेश करदा कि औखे सौखे दिहाड़े गुजर गए, ये तो कोरोना है ना, ये तो कोरोना वायरस है ना, तो अगर इस तू वध कर्फ्यू के माहौल भी रहे तो सैयदुल शुहदा दी आज़ादारियां रहियां। ये तो मुल्की सालमियत का मसला है, इंसानियत को बचावन का मसला है। तो ये मसला और ये टेंशन, ये हर बंदे की टेंशन आई जिस खालिक के मुहम्मद व अहले बैत मुहम्मद ने सन सुरखरू किया। अगर तुम उन्होंने आज़ादारियां या अपन महफलों या मजलसा अगर महसूस करो जेडे हालात पिछे असी कोरोना च वेखे, और फिर यकम मुहर्रमुल हराम रात चन्न आया है तो पूरी दुनिया च शबीर दी कचहरी लग गई है। तो ये बहुत बहुत बड़ी बात है, ये शुक्र वाली बात है, ये शुक्र दी मंजिल है, ये फजल दी मंजिल है, अल्लाह दे फजल दी मंजिल है कि अल्हम्दुलिल्लाह। लेकिन तुम फिर भी अजे तक आख रहे हैं किसी ना किसी मकाम ते इस दे असरात जे बाकी इन, फिर भी अपना मुकम्मल ख्याल रखना, अपने आप को खुदा दे सुपुर्द रखना जितना हो सके, फिर भी तुसी एहतियात चराना। अगर किसी मकाम से कोई ऐसा मामला, अगर कोई बंदा समझता है कि मेरे विच कोई ऐसे सिम्टम्स आ रहे हैं, तो अपने आप को मजलिस के बाहर बह के या किसी मकाम से भी बह के, ताकि सारे मोमिनीन महफूज रहें। और अगर किसी विच कोई ऐसा निज़ाम है तो मालिक सेहत कामिल हो हाजिर। इजाजत है जी, हूँ मैं मजलिस का आगाज कर देता इंशाअल्लाह। 10 दिन की ये आज़ादारी कोशिश है कि बड़ी अकीदत हो, एहतराम दे नाल, बड़ी मुहब्बत दे नाल कोई ऐसी बात कर जावा जिस नाल जवाना दे दिल मुहम्मद व अहले बैत मुहम्मद अलैहिस्सलातु वस्सलाम दी मंजिल और मकाम आले पासे मजीद वधे। इन्हां मजलसां दा असर ऐसा होवे कि इंसान नूं सरूर आ जावे, भाई क्या कहने मेरे मुकद्दर दे कि मेरे इमाम दा नाम अली है। और ये जी बिस्मिल्लाह यार, और ये बड़े बड़े शर्फ की बात है, बड़िया मीटिंगां हुईयां, इत्तेहाद बैनुल मुसलमीन की बात हो रही है, करनी भी चाहिए। मुल्क के रल के रहना है, गुजारा कट्ठियां करना है, बंदियां आपस फिरके वाले लोगों ने एक दूसरे नाल रिश्ते किए हुए, धियां दे लोगों ने रिश्ते, अहले तशीह दियां बेटियां अहले सुन्नत दे घर रहे, अहले सुन्नत दियां बेटियां, बोलो मेरे नाल भाई, अहले सुन्नत दियां बेटियां अहले तशीह दे घर रहे। तो जिथे बाकी मामलात इंसान संभल रहे हैं और सरवाइव कर रहे हैं, तो उत्थे आज़ादारी सैयदुल शुहदा वास्ते भी अगर फिल वक्त कुर्बानी देनी पैंदी है सुनने वाले नूं या पढ़न वाले नूं,
لیکن حق دے نال رہ کے چھوڑنا نہیں، حق نو تو چھوڑنا ہی نہیں۔ کوئی مسلمان بھی ہے وہ حق نو چھوڑ نہیں سکتا، اور میں نہیں آکھ رہا میرے شیعہ سنی بھائیو بھئی حق نو چھوڑ نہیں سکتا، چونکہ حق کون ہے؟ حق علی، علی و ما الحق الحق و ما علی، مولا علی ابن ابی طالب علیہ السلام علی حق نالیم تے حق علی نال۔ حضور فرمایا اے میرے اللہ تو حق کو ادھر پھیر دے جدھر یہ علی پھر جائے۔ اور یاد رکھنا حضور نے فرمایا کہ بندے آکے یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم جے ساری دنیا ایک پاسے ہوئے تے علی ایک پاسے ہوئے، اور پھر زمانے چیسے ہویا بھی صحیح تو سرکار دو عالم فرمایا رش نہ بکھے آئے، علی بکھے آئے، علی ابن ابی طالب۔ جیند علی امام بولے حیدری، مہربانی بولے۔ میں جوانن ابتدائی اشرا وچ ایک مشورہ دینا چاہنا، تون جو منزل معرفت ملی ہے دہلیز سیدہ سلام اللہ علیہ، جو منزل ہے تواڈی، جس منزل تے جیڑا جوان کھلوتا وہ اس منزل تو اگر اگے نہیں جا رہا تو پیچھا بھی نہ ہٹے۔ مثلا ایک محب ہے، ایک شیعہ ہے، پھر اتے ایسی ولایت ہے جیڑی با اختیار ولایت ہے۔ انسان محب ہوندہ ہے، پھر شیعہ دی منزل تے آندہ ہے، پھر جدو کامل و اکمل شیعہ ہو جاندہ ہے، پھر ایک ایسی ولایت دی منزل آندی ہے جیڑی انسان نو با اختیار کر دیندی، یعنی پھر اس انسان نو ایسا اختیار مل جاندہ ہے ولایت دے ذریعے کہ اس نال مردے بھی کلام کر دے۔ چلو جی نہ کوئی پیراں فقیراں ولایت والے دیاں گلاں سنیاں ہون یا مرشد والے ول تو آخر بیٹھے ہو تائید کرے جیڑے قد بھجا لیندے، جیڑے مٹی نو بس جی سونا بنا لیندے، محب پھر اتے شیعہ، پھر ولایت ایک با اختیار ایک منزل ہے اتے۔ تو میں جوانہ نے عرض کرنا چاہنا کہ جس منزل تے ہو، چونکہ علی ابن ابی طالب علیہ السلام ہادی ایسے نے، امام ایسے نے، زندگی ایسی گزاری ہے تواڈے اس پیر نے کہ تسی صرف شیعی عاشق علی نہیں ہو، صرف تسی اہل سنت ہی علی ابن ابی طالب علیہ السلام دے دیوانے نہیں ہو۔ نیٹ تواڈے کول ہے، اگر تسی تھوڑا جہا نیٹ نو اپنے پیر واسطے استعمال کرو، تھوڑے بولے ہو، اگر نیٹ نو تھوڑا جہا بادشاہ واسطے استعمال کرو، پوری دنیا دیاں کتاباں اس وقت تواڈے ٹیلی فون وچ موجود ہیں، اور پوری دنیا دیاں زباناں وچ اس دی ٹرانسلیٹ ہو چکی ہیں، ترجمے ہو چکے ہیں۔ تو کدی پڑھ کے دیکھو کہ دنیا نے علی ابن ابی طالب علیہ السلام نو کیسا منیا، ایسا منے دنیا نے علی ابن ابی طالب علیہ السلام، یعنی بندے عاشق ہو گئے، بندے دیوانے، مسلم نہیں ہیں، شیعہ سنی وہابی دیوبندی اہل حدیث کچھ بھی نہیں، عیسائی ہے۔ ایک عیسائی جارج جارڈک بہت بڑا نام ہے، مورخین جان دیں، علم دوستہ باپ جان دیں، اس نے تو اتنا کچھ لکھیا، پوری زندگی مولا متقیان تس نے عاشق ہو گیا علی ابن ابی طالب علیہ السلام۔ جارج جارڈک عیسائی عاشق ہو گیا، بہت بڑیاں ضخیم کتاباں لکھیاں، علی عدالت انسانیہ کی آواز، علی اور عرب نیشنلزم، تو بہت کچھ اس نے لکھیا۔ تو دنیا دیکھو کہ بادشاہ دی سیرت تے کام کر کے مولا متقیان دی سیرت نو طبیعت گھبراتا نہیں رہی صاحب، بڑی بات میں کوئی کرنی اور اتنی قیمتی کرنی ہے، بس میں چاہنا میں پہنچا لوں، اگر ڈائریکٹ بھیج دے سا تو ادھے بندے رہ جا سن بات سمجھن تو۔ دنیا مولا علی ابن ابی طالب علیہ السلام نو رول ماڈل بنا کے، میری بات انہاں دے نالے جنہاں دے ہیرو انڈین نہیں 14 ہیں، ہائے ہائے ہائے، میری اس بندے نال بات ہے، مل کے حیدری
جس دے ہیرو دا نام علی ابن ابی طالب علیہ السلام ہے، یعنی کہ جتھے بادشاہ دا اسم آ جاوے اچھا کریے جی، اچھا پیا دینا، شکایت دور کرو، آواز ٹھیک کرو، توجہ چاہنا جناب بابا جی کرنا، تسی ممبر تے آ جاؤ کہ میرے نیڑے آ جاؤ، ہاں بے شک آ جاؤ، تو تھوڑا میں قریب جاسا تو بالکل ویکھو آواز ڈبل ہو جاسا، بات سمجھانی ہے، رولا دبانا نہیں، تو کوئی میری داد دی ڈیمانڈ ہے ہی نہیں، میں جو تواڈے واسطے چن کے لے آیا وہ لے جانا، دو چار جوان بھی وہ نال بات لے گئے تو میرا مشن پورا ہو گیا۔ علی ابن ابی طالب علیہ السلام نو رول ماڈل بندے سوچ دے ہی نہیں، بندے علی ابن ابی طالب بدیاں دی صبح علی نالے، دوپہر علی نالے، شام علی نالے، خدا دی قسم ہے بندے ویکھ دین علی ابن ابی طالب، او عیسائی نے کدائیں بہ کے پڑھیا کہ علی ابن ابی طالب علیہ السلام ممبر کوفہ تو کسے ہستی نے جیڑا آخری مسلمانہ دے نبی ہے سرکار دو عالم انہاں دے ایک وسیع علی ابن ابی طالب جنہ سوال دے جواب اچھے آکھے آپے پوچھیا جی انڈے کیڑے دین دین تے بچے کیڑے دین دین، سمجھنا بات نو جوانو سمجھنا، علی کس بلندی دا نام ہے، انڈے کیڑے دین دین تے مولا کے فرمایا جنہاں دے کان اندر ہیں او انڈے دے سن تے جنہاں دے کان باہر ہیں او آدھے میں پھر پوری دنیا جو ٹر پیا، میں آکھیا کوئی ایسا مل جاوے کان باہر ہومن تے دے وے انڈے، کان اندر ہومن تے دے وے بچے، آدھے جو پوری دنیا جو کچھ نہیں ملیا تا پھر اس نے تاریخ چ لکھیا اس آکھیا جیڑا اے مسلمانہ دا رہبر ہے نا جس دا نا علی ابن ابی طالب ہے، دو ہی گلن یا اس کائنات بنائیے یا او بنائندہ رہی ہے اے وے دھاڑیا، تو کتنے فخر اور غرور دی بات ہے، بہت مہربانی بات ہے، بسم اللہ بے بہان آ رہا ہے حیدری، تو ساڈے واسطے بڑے بڑے بسم اللہ کیسی ہستی ہے اسلام ہے، اور تواڈے کول تو پھر علی دے بعد علی، علی دے بعد علی، محمد دے بعد محمد، حسن دے بعد حسن، حسین دے بعد حسین، جعفر دے بعد جعفر، موسیٰ دے بعد موسیٰ، تو ایک ایک ہستی اگر انسان دی 500 سال بھی زندگی ہوئے تو اللہ نے ایک ہستی نے اتنی فضیلت عطا کی ہے کہ انسان نو دنیا داری وچ غرق ہون دا ٹائم ہی نہیں ملنا، تو اے ڈیوٹی ساڈے ذمہ، مثلا بادشاہ دے فضائل لوگ خود بھی ماشاءاللہ بہت ریسرچ کر رہے ہیں، پڑھائی کر رہے ہیں، بادشاہ مند قربے چاہ رہے ہیں، شعور آ رہی ہے، آگہی آ رہی ہے، لوگ سمجھ رہے ہیں مذہب حقہ دے حقائق سامنے آ رہا، چونکہ ساڈے مذہب دی بنیادی حق ہے، تو اتنے لوگوں نے بادشاہ علی ابن ابی طالب علیہ السلام لکھ رہے ہیں، لکھ دے رہا سکتے، اور سرکار دو عالم نے خود فرمایا کہ یا علی اگر پورے جگ دے درخت کلمہ بن جاؤں، سوچنا کون فرما رہے ہیں، وجہ تخلیق کائنات جنہ پرائمری سکول پڑھے آئے ٹاٹاں تے بہ کے، اسا انجی پڑھے آئے کیونکہ ساڑھا لالیاں اس وقت قصبہ ہی آئی، تو اس وقت ایک کانے دے ہوتے نا، ایک کانے چو 4-5 کلمہ تو میں آپ بنا لیندہ، تو سمجھائیں جی لگتا ہے اسی دو میں اسکول گئے ہیں اور تک سارے بولے ہی نہیں والے، بولو یار جنہوں وقت گزارے ہے، تو ایک کانے دے نال حماد بھائی کانے دے ایک کانے دے وچوں 4-5 کلمہ جنہاں دے شوق ہے پڑھائی لکھائی، اور انہاں لوگاں دی ہینڈ رائٹنگ بھی بڑی اچھی ہے، بچیں دی اگر لکھائی اچھی نہیں ہو رہی تو انہاں گھارے ایک تختی خرید کے دیو، تو انہاں دے تے محنت کرو، ہینڈ رائٹنگ بہت اچھی نکل سی اولاد دی، اگر چاہن دیو کہ کچھ بنے آن والے وقت ہے، اور اگر ایک درخت جو کلمہ کڈیاں جاویں، گل بھول گئے ہو میرے خیال سے، ایک درخت جو اگر کلمہ کڈیاں جاویں تو ہزاراں دے حساب وچ کلمہ نکل سے، تو بھائیو سرکار دو عالم بادشاہ فرما رہے ہیں کہ اگر پورے دنیا دے درخت کلمہ بن جاویں اور سارے سمندر سیاہی بن جاویں، محسوس کر کے سن سو تا لطفہ سی، اور سارے سمندر سیاہی بن، اور جنوں انس مل کے لکھ دے جاویں،
حضور فرما رہے ہیں کلمہ ترٹ ویسن سیائی مک ویسی علی دی فضیلت ختم آج دی مجلس میں تو دو ہستیاں دے جوانوں دو جملے سنانے کہ انہوں نے پوری زندگی لا کے پوری زندگی دیاں توانائیاں جوانی بڑھاپا طاقت لا کے نظر پوری لا دیتی اکھاں چوں دسنا ہی بند ہو گیا پوری زندگی جنہاں نے لکھیا ہے سیرت امیر المومنین تے خدا دی قسم ہے تسی کدی تاریخاں پڑھو اور یقیناً تسی صاحب مطالعہ تشریف فرماؤ ایسی زندگی گزاری ہے امیر المومنین نے 63 سال دی میں اگر اپنی بات کراں میرے شیعہ سنی بھائیوں تو 63 سال دی زندگی جیڑی علی علیہ السلام گزاری ہے میں اس نو سوچنا بھی درکنارے کہ اتنی زندگی علی ابن ابی یعنی 63 سال دی ہر رات قیام وچ گزری اور 63 سال دا ہر دن حالت روزہ گزریا اور بادشاہ علی ابن ابی طالب علیہ السلام نے نہ کھجوراں لا کے کھجوراں بیچ کے یہ مصلحت سیرت ہے اسا زندگی کی میں گزارنی ہے علی ابن ابی طالب دس رہے یاد رکھنا بھائی اور پھر ایسے اقتدار چن علی ابن ابی طالب کہ پوری کائنات ہاتھ چ ہوں میں ایک فرمان پڑھوں گا تو تسی بڑا ہی لطف لے سو بڑا ہی معزوز ہو سو شیعہ سنی بھائیوں کے فرمان کس جادہ علی ابن ابی طالب علیہ السلام دے ہاتھ چ کائنات بندے امیر المومنین دا حق پہ کھان دیں اور اے دستے ید اللہ اپنے مقام تے کسی کو جا کے نہیں کسی کہ یا علی ابن ابی طالب بہادر کون ہے فرمایا جڑا پھردہ ہوئے تا چھوڑ دے وے ہائے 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 بولو میرے نوجوان پھردہ ہوئے طاقت رکھ دے طاقت رکھ دیاں جڑا چھوڑ دے وے او بہادر امیر المومنین دی نگاہ جڑا کسی دے گال پہ جاوے ساڑھے معاشرے اس سے نو بہادر آدن جس کو سلامی کرو تو دو چاٹا مار جاوے وہ بڑا بہادر ہے جی بندہ لیکن سیرت علی ابن ابی طالب علیہ السلام دے سامنے وہ جاہل ہے بہادر کون ہے جڑا پھرد ہے حیثیت رکھ دے بدلہ لے سکتا ہے لیکن پھر بھی معاف کر دیتا میں صراط مستقیم تے کتاب بادشاہ تے لکھی گئی اس سے ایک جملہ آئی کہ اللہ نے جو صراط مستقیم کا نظام رکھا ہے وہ یہ ہے کہ یہ جو پل صراط ہے یہ بال سے زیادہ باریک اور تلوار کی دھار سے زیادہ تیز ہے تو جوانوں ذرا رل کے سوچئے یہ اللہ کا پروگرام کیے یا تب بندہ کوئی ٹپنی نہیں دے بولو بھئی بال سے زیادہ باریک بڑا لطف لینا الحمدللہ ہر بندہ میرے نال مجلس ہے ہر بندے دا ذہن جملے وچ ہے اور جملہ بھی اتنا عظیم ہے مشیت توحید کیا ہے پل صراط تو جس ٹپنا ہے نا اسی پار جنت جانا ہے اور وہ بال تو زیادہ باریک ہے اور وہ تلوار کی دھار سے زیادہ مشیت توحید وہ ہے کیا پل صراط تو اس کتاب نے ایک آخر ایک مقام تے جا کو نہ لکھیا جب یہ فیصلہ کسی سے حل نہ ہوا تو ہم نے عرفا کی مدد لی عارف لوگاں دی مدد لی جیڑے مقام میں عرفانیات رکھ دے نانے تو پوچھیا کہ یہ پل صراط کیا ہے پہنچو تو کیا بات ہے انہاں فرمایا یاد رکھنا دنیا میں پل صراط سیرت علی ابن ابی طالب ہے جو بال سے زیادہ باریک ہے اور تلوار سے ہاتھ بلند کر کے نعرہ حیدری بہت شکریہ حیدری ذمہ داری انشاءاللہ بہت کچھ تواڈے واسطے ہے بہت کچھ ایسا جس نال جوانوں انشاءاللہ تسی اس مقام تو کچھ لے کے جاؤ
تو زندگی صرف دم بھرنا اور صرف اس پہ ثبوت دینا اور دلیل دینا. تو دنیا تو ایسی دیوانی ہے مولا متقیان علی ابن اسی. اگے ایک مجلس آ رہی انشاءاللہ محب شیعہ اور ولایت ہے. اس دے میں 3 حصے کیتے انشاءاللہ وہ بھی بڑی عظیم مجلس ہے. تو اور بڑی کسی دی دل آزاری نہیں کسی بندے دی. کسے بھی تہاڈا کوئی دوست ہوئے کسے بھی مکتب فکر نال تعلق رکھدا ہوئے تو اس نوں لے آؤ. لوگاں دے دل وچ ہوندا ہے کہ یار اسی کسی دوست نوں لے کے جاویے صاحب منبر کوئی ایسی بات کر دے جیڑی محنت بارے چ ہوے تو ہو سکتا ہے میرے دوست دے او مزاج مطابق نہ ہوئے. تو تسی میں گناہگار جتنی ڈیوٹی جس مقام تے دے رہے ہیں تسی بے جھجک ہو کے اپنے ایسے دوستاں نوں لے کے آؤ کہ جڑے مکتب اہل بیت دا قرب چاہندے. اور میں طالب علم میں گناہگار میری 1000 مجال میں جتنا ہو سکیا نا انشاءاللہ کوشش کرساں کہ علی عالم محبت علی دی معرفت اضافہ. ہن ویکھنا خلیل ابن احمد ایک عربی ادبیات دا بہت بڑا نام ہے. خلیل ابن احمد عربی ادب تے انہاں بڑا ہی کام کیتا اور عربی ادب وچ انہاں دا بہت بڑا مقام ہے. خلیل ابن احمد پوری زندگی انہوں نے عربی ادب دے حوالے کی تھی. انہاں دے تے بندیاں پوچھیا آپ کی نگاہ میں علی کیا ہے؟ پوری زندگی دا نچوڑ خلیل ابن احمد آپ کی نگاہ میں. طبیعت گھبرا تو نہیں گئی؟ مایوسی تو نہیں ہو رہی میری گلاں تو؟ خوش بیٹھے ہو سارے؟ جملہ قبول فرمانا اور نال لے جانا. ویکھنا کہ دنیا کیسا منے ہے شیعہ دے پیر نو. خلیل ابن احمد تو پوچھے آپ نے علی کو کیسا پایا؟ نیاز حسین خوش آمد کیتی نہیں آئی تک ضرورت ہی نہیں آئی. جالے خوش آمد کرنا والا علی دا محب شیعہ ہو ہی نہیں سکدا. ضرورت ہی نہیں ہے. یہ تو جھکن والا دربار ہے. ہمیشہ جھک ہی کھٹیا جس بھی کھٹیا ہے. بات وارے چاہے تو نال لے جانا. شیعہ سنی بھائیو خلیل ابن احمد تو پوچھے علی کیا ہیں؟ اگو خلیل ابن احمد عربی دان پہ آدھے جس کی پوری انسانیت توجہ جس کی پوری انسانیت محتاج ہو اور وہ پوری دنیا سے بے نیاز ہو اسے علی کہتے ہیں. بے بہا محبت نال نعرہ حیدری. اللہ اکبر. جی پوری انسانیت. اچھا لوگوں نے پوچھا پوری انسانیت دلیل کیا ہے کہ پوری انسانیت علی ابن ابی طالب علیہ السلام دی محتاج ہے؟ تو دلیل خلیل احمد نے انہوں نے کیا کیا؟ انہوں نے چونکہ علی پوری انسانیت کے امام ہیں اتنے انسانیت دے بھی امام ہیں. تو علی ابن ابی طالب علیہ السلام وہ ہستی ہے کہ انسانیت پوری محتاج ہے اور خود پوری دنیا تو بے نیاز ہو. سر صرف 1.25 من جو کھا دن 63 سال ہے. جی اور وہ بھی اتے جڑا سوا ہویا ہے نا جی وہ بھی احترام محمد ہویا ہے. کیونکہ سرکار دو عالم نے ایک من پوری زندگی ہے ہوں جا ٹائم دا 20 کلو لینا ہے انہوں کہ پتا میں کی بیان. سر تسی پھردے ہو نا اتنے بھی بہادر اس مقام سے مولا دے فرمان لگتا ہے. پھردے ہو نا جتنا مرضی کھا سکتے ہو جتنا مرضی کھا سکتے ہو. تھوڑا کھاون والے بندے اللہ نے بڑے پیارے ہیں. اور میں کوئی تہاڈا رزق بند کرن نہیں آیا. میں تو سیرت دی بات دس رہا بھی معصومین نو کی شے. بھرے ہوئے پیٹ اللہ کو اچھے نہیں لگتے. امیر المومنین فرمائے بھوکے پیٹ کم کھانے والے اللہ کو پسند ہیں. وہ لوگ لنگر پیا انسان اتنا کر رہے جتنی بھوک ہے یا بھوک تو بھی تھوڑا چھوڑ رہے ہیں تو پیارے محمد و اہل بیت محمد دے. علامہ ہلی تو کسے پوچھے علی کیا جنہاں دی پوری زندگی گزری مکتب اہل بیت نال کیا جواب دیتا علامہ ہلی نے؟ کسی نے پوچھا جی علی ابن ابی طالب کیا ہیں تو انہاں کو فرمایا بھائی علی کے بارے میں کیا پوچھتے ہو جو ہے ہی علی.
بھائی سارے یکجا ہو جانا جو ہیں ہی علی انہوں نے کہنے قبلہ کوئی تو اپنی زندگی دے ایک جملہ ارشاد فرماؤ. تو علامہ ہلی علیہ الرحمہ نے فرمایا تم اس علی کی بات کرتے ہو کہ جس کے فضائل اپنوں نے تقیہ کی وجہ سے چھپائے. جوانوں تسی پیچھے رہ گئے نا پھر میں سمجھنا ہے بھئی وہ نال 5-7 گلاں کرنی ہی پونا بھئی فالج پوے تے اے پوے تے او پوے وہ مڑ جس غریب نہیں بھی ہاتھ چاہنا مڑو بھی کتنے پہ ہی نہ جاوے فالج. میری ایسی خطابت نہیں جملہ حق بنے تو ضرور تائید حق ادا کرے. علامہ ہلی علیہ الرحمہ فرمائے اس علی کی بات کرتے ہو کہ جس کے فضائل اپنوں نے تقیہ کی وجہ سے چھپائے اور دشمنوں نے حسد کی وجہ سے چھپائے. جملہ کو تو مکمل کر دے ماں جیڑے اتھے بولے ہو تو آدھے واسطے جملہ مکمل. اپنوں نے جس علی کے فضائل تقیہ کی وجہ سے چھپائے اور دشمنوں نے حسد کی وجہ سے چھپائے مگر پھر بھی مشرق و مغرب علی کے فضائل سے پر ہو چکے ہیں. جزاک اللہ حیدری. ایسی ہستی ہے نا تسی اپنے بادشاہ نال اپنا تعلق اور بتاؤ. تسی جس منزل تے بھی ہو اس نو قرب چ لے جاؤ بادشاہ دے قرب. اگر چاہندے ہو کہ زندگی ایسی ہوئے جی میں سائیں چاندن تو قرب علی بہت ضروری. 63 سال 25 سال جنبو دے مقام تے علی ابن ابی طالب علیہ السلام گزارے پھردن لیکن علی ابن ابی طالب علیہ السلام دی سیرت ویکھو سخاوت ویکھو تو کیا کہنے اختیار ویکھو تو کیا کہنے عدالت ویکھو تو کیا کہنے عبادت ویکھو تو کیا کہنے. اور پوری زندگی وچ علی ابن ابی طالب علیہ السلام پوری زندگی وچ ہر رات نو اپنے موڈیاں تے کھانا رکھ کے بعد از رسول جتھے جتھے کوئی غریب مسکین ہے یعنی جس دا کوئی نہیں اس دے علی ہے جس دا کوئی نہیں اس دے علی ہے. اور یاد رکھنا جوانوں ایسی زندگی ساری رات عبادت سارا دن پیڑ تے پتھر بدھے ہوئے اور سارا دن توحید دے جتنے بھی امور ہیں جتنے رسالت دے کام میں جتنے مومنین دے کام میں جتنے مخلوق دے کام میں سارے انو انجام دے رہے ہیں علی ابن ابی طالب علیہ السلام. اور یاد رکھنا ایک وقت ایسا آیا علی ابن ابی طالب بدر احد خیبر خندق حنین اے سر تو لے کے نہ پیرا تائیں سارا گوشت ہویا ہوا علی ابن ابی طالب لڑ لڑ کے اللہ دے دین واسطے. بھائی کیا کہنے امام المتقیان دے بھی اپنا دشمن آیا ہے تو ان شربت پیوایا ہے. ہائے ہائے چونکہ تہاڈا ساڈا خدا پناہ دے دشمن ہوئے تو اسی کیوں بھڑ پونے ہیں کیونکہ ساڈے جذبات ساڈے ایمان تے حاوی ہو جاندے. سید الساجدین نے علی اکبر دے قاتل نو شربت پیوایا یا کوئی نہ. آج تے جاندے رستے وچ خیمہ لگا ہویا ٹردی واری پانی دی مشک بھر کے بھی سجاد مولا خود دیتی ہے. اکبر دے قاتل نو پیا دین گرمی دا موسم ہے مت راج ترے لگی یار کون گھرانا ہے میرا تو آدھے تو سوال یہ کون لوگ ہیں یہ اس علا کل شین قدیر دے مظہر ہیں جنہاں دے جذبات کدی بھی اور یہ خود کل ایمان ہیں جنہاں دے جذبات ایمان تے کمیں حاوی ہو میں تے علی علیہ السلام اپنے دشمن کی کیتا شربت جنگ کسے گستاخی کرنے دی کوشش کیتی ہے تو سینے تو ہی اٹھ گئے. حالانکہ جدو انسان حالت جنگ چھوندا ہے ادو تو جوش انسان دا یا مر جانا ہے یا مار دینا ہے. تو جو مرن مران دا مقام ہوئے اس مقام تے سینہ چھوڑ دیتا. کیوں چھوڑے سینہ تے کیوں قاتلان شربت پیوائے؟ صرف اللہ دے دشمن مارے رسول دے دشمن مارے اپنے دشمن علی کو جنہیں آکھے کیوں متا کل کوئی بازار علی دیاں دھیاں نو مار دیں آکھے میں علی تو اپنا بدلہ لینا ہے. بڑی وڈی قربانی خدا دی قسم ہے اس ویڑے دی. اور علی ابن ابی طالب علیہ السلام دی زندگی صرف سوچ سکتے ہیں
بانیان دی مرضی ہے بھی کل تو اگر 12:30 تو 1:30 بجے تک 12:30 میں ممبر ملے اور 1:30 بجے تک اگر سیٹنگ ہوگی تو انشاءاللہ پھر کل مکمل انشاءاللہ پورا گھنٹہ میں جی مل جاسی جی انشاءاللہ جی کل 12:30 تو انشاءاللہ 1:30 بجے تک میں گناہگار انشاءاللہ جناب کی خدمت بشرط زندگی حاضر راسا سمجھنا ہی نہ دیں تسی پرسا مکان کچھ لینا ہے کچھ اخذ کرنا ہے بالکل خاموش رہو بالکل چپ کر کے میری مجلس بہو مگر جو آنکھوں لے کے جانا کیسی زندگی علی ابن ابی طالب علیہ السلام دی اور حضور نے خود فرمایا علی ابن ابی طالب نو بنی نجار دے باغ وچ گزر حضور فرمایا یا علی میں چندیاں دا مہمان ہاں آج دیا مجلس سمجھ آ گئی نا کل تیاری پڑھ دیاں میں نے ایک وینی کرنا پوسی تے راج رولے سے اے نی پہ رکھین دی کربلا دی موڈ پہ بچدا کربلا دا براد ہاتھ ناپ کے پیادن یا علی میرے بعد تلوار نہ چاہیں یا علی میں اوکھے کلمے پڑھائے اے وادیاں جتھے نبیاں بددعاواں کیتیاں تے ٹر گئے تے اللہ فنا کر دیتا ہے مخلوق نو مگر میں آکھیا میں رحمت بنا کے بھیج گئی یا علی نن کلمہ پڑھایا ہے تو تلوار چاہیں مت کلمے تو پھر جاویں یا علی میرے بعد اے مشکل آسی مشکل کشائیں صبر کریں او میں صدقے ہو جاواں اچھا آقا میرے بعد ہے مشکل آسی میرے بعد ہے دھوکا سین میرے بعد ہے مصائبہ سین حضور دس دے آئے علی ابن ابی طالب دے وجود ہے لرز آئی کتاب دے لفظ لرز ہے ایک ہی ہو جائی گال کی تیئے نا ہاتھ آ لگا مولا دا تے جیڑے بہادر آنا فاتح بر باندے مٹی تے بہ گئے ہاتھ رکھ کے پیا دن یا علی میں کتنی گلاں کیتیاں انج نو تڑ پیا ہن رنا کیوں ہے قدماں تے ہاتھ لا کے پیا دن میں حیران ہو گیا تواڈے بعد زہرا تے زخمی ہو جزاک اللہ ایک باری سینے تے ہاتھ مار کے آگ نبی دی تھی تیرا اپنا مقدر تیرا اپنا نصیب اس مشکل دورے تسی جی رہے ہو زمانے تے نگاہ کرو لوگ کی آکھ رہے ہیں کی اور لیکن اللہ پھر بھی اس ملک نو اپنی حفظ و امان اچ رکھے ہر قسم دی فرقہ واریتوں مالک تو ان محفوظ رکھے سارے جس دا جو جتھے عقیدہ نصیب ہوئے تو ان 14 نصیب ہوئے تو ان عزت سیدہ نصیب ہوئے میں دارین قربان کر دے ماں بندے ممبر تو جملہ پڑھ دیں وہ ماں بڑی غریب ہے جن دے سامنے کوئی ان دے پترہ نو مارے وہ پتر بڑے غریب ہیں جنہاں دے سامنے کوئی انہاں دی ماں نو مارے میں مظلوم دے انہاں دے آڑیاں دی قسم میں آتا وہ شور بڑا غریب ہے جن دے سامنے کوئی ان دی بیوی نو مارے او ہائے کر کے رومانا لیا لوگ زہرا نو مار دے رہے نلی ویدہ واہ واہ کیسی منزل ہے ایک کیسی منزل ہے مولیان دے جدو گالے چ رسیاں پائیاں نے مدینے دی بات کر رہے شیعہ سنی علماء نے مسائل لکھنے ابن ابی طالب علیہ السلام دے گالے جدو رسیاں پائیاں نے تے رسیاں پا کے جدو بازار چ لے آئے تو ایک یہودی گزر رہے آئے تاریخ آدھی جی میں مولا تے نگاہ پئی اس تے دیکھ کے مولا نے ڈٹھا سر تے پڑھدا پہ لا الہ الا اللہ محمد الرسول اللہ علی ولی اللہ تڑپ کے لوگ پہ آدھے نو تو کلمہ کیوں پڑھے ہے تیرے نال اسا کتنیاں گلاں باس مباحثے کیتے ہیں تے تو کلمہ نہیں پڑھیا صرف علی نو ڈٹھے تے کلمہ پڑھی اسا کیا میں خیبر دا وسداں اے اس دے گل وچ رسیاں نہیں جس انگلی نال در چ آیا ہا وسدا رہے بھائی وسدا رہے انشاءاللہ اپنے غم میں کوئی طاقت ہو رہے اتھے لڑدا ہا ایتھے چوپے واہ یا مرحبا مرحبا سمجھو معصومین علیہ السلام دی زندگی نو سمجھو لڑے کس جاتے ہیں چپ کڑی جاتے ہیں کیسے کیسے مسائب ہوئے اس ویڑے تے اور میں دارین قربان کر دے ماں ماں وکھری رو بیا پتر وکھرے بعد از خدا تو ان اپنے گھراں چا بعد و شاد رکھے انشاءاللہ کسے ویڑے دیاں ماما دکھی نہ ہوئے ماما دے کر کوئی دکھیں تو میں دعا منگدا یکم محرم دے دوپارن مولا ماما دے دھیاں بھینا دے دکھ دور کرے ماں دکھی ہوئے نا وہ تو روتی رہ دیئے ازادارو میں ایک اشارہ کر جانا ہے کچھ اجازت ملی ہے کچھ مسائب ہے نہیں ناندے تو پردہ چاہو پڑھو بتاؤ ناندی حمایت اچنا ہے ساڑی
یہ جملے ٹر جاویں ہائے کر کے دشمن سیدہ دی بات کر رہا ایک دن حسن حسین ماما دھیاں وکھریاں روندیاں تے علی مولا باہر روندیاں پھر ویڑے جدو بطول نو زخمی وے دیاں اسے لے آ کے روندیاں مر جانا ہے چوک فنائے ہو سکتا ہی تیری میری ہائے وسیلہ نجات بن جاوے ایک دن نہ تڑپ دے حسن دے کول تڑپ دایا حسین آکے پہ دن پتہ نہیں جدو دی اممہ خالی ولی ہے رخسار تو ہاتھ کیوں نہیں چاہتا او میں بہنہ دے پردے قربان کر دے انشاءاللہ اپنے غم میں جہائے نہ کرے ماتم بھی سنا ہے نا وین بھی کردہ ماتم بھی سنا ہے نا میں تک آج کے پڑھ سکنا نا تو جس ویڑے دی تعظیم کرنی آئی اس ویڑے نو کیوں اتنا ستایا گیا میرے بھائیوں کیوں ستایا گیا اس ویڑے نو اس ویڑے دے درد سمجھنے پہلے اس دی عزت سمجھنی بے اللہ عزت عطا کتنی کیتی آئی پھر ویکھنا ہے بے امت مسائب کتنے دیتے امت اس ویڑے نو ایک محرم دا مقصد ہے اور اس دی چھانچ پھر اگلے سال دی زندگی گزر لیے ازادارو روندہ ہونے جندہ کئی نقصان ہوئے اتنی زخمی آئی میری شین مڑ جڑے پتر ہوئے تے پتر بھی حسن حسین جے ہوئے خدا دی قسم ہے تاریخ دیئے مدینے دی ایک ایسی گلی آئی ہے جس گلی وچ اکثر امام حسن علیہ السلام جدہ اس گلی دے سامنے آمنا تو موڑ تبدیل کر جانا یعنی کسی اور گلی اس گلی چنان لگ دے مولا اس گلی جو حسن مجتبہ کدی گزری نہیں ایک دن بنے آکھیا فرزند رسول اس گلی جدو آوی اس گلی چلو ڈھائی مار کرونا تیرا میرا امام حضر رو کیا دن جدو مسلمانہ بابے دے گالے چ رسیاں پائی آنا تو جان تے سین جانے اس مقام تائیں ایک ہاتھ نال میری ماں میرے بابے نے چھڑین دی جے کوئی شیعہ بیٹھے تے سینے تے ہاتھ مارے تے دعا روزے الموہ کر کے آ دیا بابا میں زخمی ہو گئی مرحبا مرحبا جی نوکرہ میرا بھی بڑے حوصلے نال بڑے حوصلے نال تو ایک امام دا دل اور ایک امام دا نظام تو اس نے کوئی صرف محسوس کر سکتے اس درد میں میرے شیعہ سنی بھائیو دو میں بھرا نہ تڑپ دے میں وین کرا دو میں بھرا نہ تڑپ دے ہوئے نانے دی روزے دے اتے آ کے جھنے دو میں بھرا پہلا وین کروں گا جوانوں دو میں بھرا تڑپ دے ہوئے بابا جی حسن اور حسین جوانہ نے جنت دے سردار جنت دے مالک آکے نہ نانے دے روزے دے اتے نہ جھان پہ تے نانے دے روزے دے اتے حسین نہ منہ رکھ کے پیا دے آج کپڑے لونے نہیں آئے نانا سواری لوین نہیں آئے قبر حل گئی ہے حسین کیوں ہے سیدہ دا نانا اماں زخمی ہے سیدہ دا نانا اماں دے کمر جھک گئی سیدہ دا قبر چو باہرہ زہرا بڑھڑی ہو گئی مرحبا سینے تے ہاتھ مار کے آگی ہائے سیدہ جی لکھ ویری آقا اگلا وین جوانہ دے ونڈے دا بزرگاں دے حصے دا آئے کر کے رومانا لیا نانے دی قبر تے رخسار آکیا دا نانا بندیاں تو پہنچنا ساڑی ماں نو ماریا کیوں گو میں صدقے ہو جاواں رومانا لو نانے دی قبر تے متھا لا کے پیادا نانا جتھے رکدا ہے اتھے بندے آگ لے کے آیا اجازت دیو جڑے جوان بزرگ بیٹھو سین دی مجلس سے سین دا ایک وین تکرا ایک وین تو میں کران جی میں امت ظلم کی تے رو کے پیادا نانا جتھے رک دے آئے اتھے بندے آیا حسینہ دا نانا اماں دروازہ بند کر لیا بندے حساس کے آدھین زہرا جلدی کر علی نو باہر بھیج
میری ماتمی نال گل حسین آدھے نانا اما بوا بند کیتا بندیاں دھکا مارنا شروع کیتا ماتمی نال گل بندیاں دے زور نال جڑا تھوڑا جیا تاک کھلیا ایک کمینے دی نظر اما دے برکے تے پے گئی ماتمی نال گل نانا اس بندے ہو جیا ظلم کیتا اما دا ہاتھ زخمی رو کیا دیا یا علی میں زخمی ہو مرحبا جی بابا رو کرم میرے ویروں مکان دی بھی آئے جی لکھ میری آقا نو کراں شاءاللہ اپنے غم اتنا روے اسی کدی نہ رویا جے رسول دی دھی نہ رویا آئے کر کے رونا لیا قیامت دا منظر آئی دروازے نو بھا لگ گئی میں چاچا جی پورا جملہ نہیں پڑھ سکتا میں آپ برداشت نہیں کرتا آئے کر کے رونا لیا شیخ عبد زہرا پوری زندگی دا محرم کربلا پڑے ایک رات نجف آئے مولا دی ذری تے آنکھ لگ گئی او میریاں دھیاں تواڈے حصے دا وینے خواب حسین ملے عبد زہرا تو اماں دے مصائب پڑھدا ہے تو ساڈے نہیں پڑھدا اسی بھین بھراواں دے نہیں پڑھدا شیخ آدھے تسی فرماؤ میں صبح پڑھدا کر سو برداشت حسین آدھے اے تا تو پڑھدا ہے جو اماں تے بلدویا تاک آیا اے کوئی نہیں پڑھدا جدا اماں دروازے چلیا اسی چارے بھین بھرا مسلمانہ کے ہاتھ ودے بندے او آیا نہیں جس ماتم نہیں کیتا اسی آدھیا سے نہ مارو مرحبا بس دے رو یار نہ تسا بھا لگ دی ڈٹھی نہ بطول نو کرلان دیا او میں صدقے ہو آواز آندھے عبد زہرا تو امہ دے مسائب دا پڑھ دیں اسی بھینا بھراما دے نہیں پڑھ دا تیرے سید میری مجلس سے جو اجازت ہے میں مسائب میں پڑھا جی میں حسین بادشاہ شیخ عبد زہرا نو فرمایا نو کرا عبد زہرا دے شفیع تسی حکم کرو میں تواڈے مسائب پڑھدا حسین آدھے جدو اسی رنے آسے ساڑے بھین بھراواں دیاں چیخاں نال کتھا ہلیا ایک کمینہ ساڑے ویڑے کھلو تویا جس کون فوزنو آکھے آئے بال رون دے رہے تا قیامت آویسی ہے جلدی کر علی دی اولاد نو تازیانے نال چپ کرا سیرت ماتم دا پرسا حسین آدھے کون فوز پہلا تازیانہ میری بھین زینب نو ماریا تازیانے دا لگنا بلدی ہوئے تاک تھلو اممہ تڑپ دی اٹھی آئی روزے آلے پاسے منہ کی تاتے رو رو کے آدھی آئی آگ لگ گئی آئی دروازے تے آئے ماتم نبیان دا سلطان میں اجڑ گیا میرا سونا بابا مرحبا اگلا جملہ ماتمیاں دے ونڈے دے رو کے زہرا فرمایا آگ ویکھ کے زینبا ڈر گئی ہائے کلثوم کھڑی حیران بی بی آدھیے تیری امت حسین اللہم آجل ولیک الفرج اللہم آجل ولیک الفرج جی بابا جے برداشت کرو تو اگلی روایت پڑھا بے جا میرا ویر وہ جوانی نصیب ہوئی اجے تا پہلی مجلس ہائے کر کرو منا لیا حوصلے نال سنے سیدو میری مجلس سید بیٹھے ہو تو سیدو اجازت دیو میں اگلی روایت پڑھا شیعہ بھی روئے آئے تھے سنی بھی روئے آئے جدوں زہرا دا محسن نہ مار دیتا ایک بندے شام میں خط لکھیا او ساکھیا میں دیا ظلم کیتا ہے زہرا دور لفظی آئی رو رو کے آدیا یا علی رات نہیں رک دی
سر تے ماتم دا پرسا تائیں تا کرلا کے آدھا ہائے بعد نبی دے بنت نبی نو جڑا حق ملیا درباروں او جوانوں کچھ مسجد وچا حضرات مومنین ٹھیک 2 بجے اندرون شہر منڈی سکتے تھی محلہ فضل العباس برلب سیم نالا سکتے تھے امام بارگاہ میں مجلس سے آزاد کی دوسری نشست جو ہے وہ شروع ہو جائے گی، جس میں حسنین علی جعفری صاحب اور ٹھیک 2 بجے علامہ اظہر عباس حیدری صاحبہ افراح والی گجرانوالہ خطاب فرمائیں گے۔ 1 محرم سے لے کر 9 محرم الاحرام تک روزانہ ٹھیک 2 بجے سکھیت منڈی برلب سیم نالا علامہ اظہر عباس حیدری صاحب روزانہ مجلس سے عذاب پڑھا کریں گے۔ اس امام بارگاہ میں کل 2 محرم کو ٹھیک 11 بجے مجلس سے اذان شروع ہو جائے گی اور ٹھیک 11:30 بجے جناب علامہ غلام جعفر